جاؤں دہل جائے گا اڑ کر کالی کملی کو آ جائیں گے اڑ کر کالی کملی کو آ جائیں گے سارے محشر کا نقشہ بدل جائے گا اڑ کر کالی کملی کو آ جائیں گے سارے محشر کا نقشہ بدل جائے گا دیوالی آ جان گے تے آوازہ معاشر دے میدان چاہن گیاں ہن ہو گیا کم سکھالا جے او آ گیا کملی والا جے معاشر دے میدان چاہ آواز آن گیاں فجاء محمد سراج منیرہ فصلو علیہ کثیرن کثیرہ پھر میرے آقا آن گے نا اے سارے نبی اعلیٰ حضرت فرماندے نے انبیاء ڈھونڈتے پھرتے ہیں وسیلہ تیرا نبیاں نے بھی کملی والے دی بارگاہ چاہ عرض کرنی ہے سونیا جے آج بچاویں نا میں تینوں آج کملی والے دا کرم سنا لگا کرم کی رات والے ہو کہیں جا میرے نبی کرم کرنا ہو میں عرض کرا میرے نبی دے بارگاہ چے جدو انبیاء تے امتہ تے سارے عرض کرنی ہے نا تے سونے کدے آج بچاویں نا کدے آج بچاویں نا تے میرے نبی نے فرمانا سارے میرے پیچھے پیچھے آ جاؤ میرے تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ بالکل نہیں چکنا مت کدرے کو شہید نہ ہو جائے میرے پیچھے پیچھے آ جاؤ اے ہون بابا جی پیچھے پیچھے کیے جی اے تو سا گرمیاں دیا چھٹیاں جو بیکھے نا جدو سکول تو بچے انہوں 3 مہینے چھٹیاں ہو جاندی ہیں اے ہون سردیاں دیا چھٹیاں ہونیاں تے بچے انہوں نہ سکول جان دی فکر نہ ٹویشن دی فکر بچے سارا دن کھیل دے رہنے نے پر جدو مغرب دی اذان دی آواز آوے نا تے بچے نو خیال آندہ اندھیرا چھا گیا اوہو اج تے گھر گئے ہی نہیں تے ابو نے تے بڑا مارنا ہے کہ سارا دن کتھے رہے ہیں تے بچے آج کل تے بڑے سیانے نے او کی کر دے نے گھر نہیں نہ جاندے او چاچو دے گھر چلے جاندے نے یا ابو دے یار دے گھر چلے جاندے نے تے جا کے کہندے نے چاچو جی آج میں گھر نہیں گیا تے ابو بڑے غصے چھونے مار بڑی پینی ہے کدے آج بچاؤ نا تے چاچو تھوڑا جا ڈانٹ کے کہندے چل آجا میرے پیچھے پیچھے آجا تے آج میں تینوں بچا لینا چاچا جدو کنڈ دے پیچھے بچے نو کر کے گھر جاوے تے باپ ڈنڈا پکڑ کے بیٹھا ہوئے تے بچے بلوے کے باپ کہندہ ادھر آ میں تیرا علاج کرا صبح دا کتھے سین تے چاچا بچے نو کنڈ پیچھے کر کے کہندہ چل یار اجے میں سمجھا کے لے آیا اگو نہیں کردہ تے آجے نو معافی دے دے آجے دے نال میں آیا نا آج میں آیا نا آجے دے نال میں آیا نا او گجرہ والا والے بلا تشبیح کہہ رہے ہیں جدو قیامت نو کملی والے کانڈ پیچھے کر کے سارے نو لے جانا ہے نا اللہ فرمانا سونے آتا تو پیچھے ہوئے بڑے گناہ کر کے آئے نے میں نہ تو چھڑنا نہیں تے کملی والے کانڈ پیچھے کر کے کہنا اگو نہیں کر دے سمجھا لے آیا آج میں آیا نا آج میں آیا نا آج انہوں نے معافی دے دے اگویں نہیں کر دے آج معافی دے دے ہن میرا دل کر دے دا رنگ میں پیرے باہو کرو نا بیان کر کے دے بے مرشدہ چپ روے جدہ مرشد مولا لیے او بندہ بولے سبحان اللہ عارفان دے سلطان نے فرمایا بے بسم اللہ اسم اللہ دا سروریا عالم چھوٹ سی عالم سارا حد بے حد درود نبی تے جیدہ دے سارا
ہو جنا ملیا نبی سہارا میرے نبی نے فرمانا میرے پیچھے پیچھے اچھا جنہیں جنہیں جانا بولے میرے پیچھے پیچھے آ جاؤ ہن تسی پوچھے گی آسی صاحب پیچھے پیچھے کیے اور آسان کر دے ماں وہ آجڑی پہ بکریاں چارے نا تے اثر تے ڈیگر دی نماز دا ویلا تے ایک بکری اجڑ چو بچھڑ گئی تے گجرا والا دے نوجوانوں جیڑی بکری اجڑوں بچھڑی او بگیاڑاں جوگی او بکری اجڑ چو بچھڑی تے پیچھے بگیاڑ لگ گیا بکری ڈردی دور چلی گئی اچانک بکری نے ڈر کے نا تے اوپر اونچی جگہ تو چھلانگ لگائی تے نیچے دلدل تے بکری دلدل چ پھنس گئی پیچھے بگیاڑ نے چھلانگ لگائی تے او بھی دلدل چ پھنس گیا تے بگیاڑ روے تے بکری ہسے بگیاڑ روے تے بکری ہسے بگیاڑ بکری والے بیٹھ کے کہنے لگا ڈوب کے ماں بھی مر چلے ہاں ڈوب کے تو بھی مر چلی ہے میں رونا تو ہسنی ہے بکری بگیاڑ نو کہنے لگی او سورج والے بیٹھ بگیاڑ نے سورج والے بیٹھیا تے کہنے لگا سورج پہ ڈوب دے ڈیگر دا ویلا ہو گئے شامہ پہن والیاں نے اندھیرا چھان والا ہے یہ دے چ حسن والی گل کھیڑی ہے بکری کہنے لگی وے تھوڑی دیر بعد شامہ پہ جانیاں نے تھوڑی دیر دے بعد میرے اجڑی نے بکریاں چار کے گھر جانا ہے انہیں باڑی چ جا کے بکریاں گننیاں ہونے بچ میں نہیں ہونا میرے اجڑی مالک نو میریاں فکراں لگی جانیاں ہونے انہیں میں نو ڈھونڈنے آ جانا ہے انہیں میں نو کڈ کے لے جانا ہے کہ میں ہسنی ہوں تیرا کی بنے گا تیرا تے مالک ہی کوئی نہیں گجرا والا بال پتہ چل گیا پیچھے سائیں جوندے ہون بچانے آئی جاندے سائیں جوندے ہون تے آئی جاندے سائیں جوندے ہون تے بچان آئی جاندے نے اے ہور آسان کر دے وہاں ایک چودھری دا کمی ہوئے تے انہوں پولیس پکڑ کے لے جے نا جو کمی تھانے جا کے تے تھانے دار نے دمکیاں لگاندہ تے کہندہ آ لیندے میرے چودھری نو انہیں میں نو لے ہی جانا ہے انہیں میں نو لے ہی جانا ہے سائیں جوندے ہون آئی جاندے نے اونا سارے محفل والے اٹھ کے تو توڑے علاقے دے تھانے دار کل چلیے انہوں آکھئے کہ اسی انہیں لوگ آیاں ساڑھے آکھے ایک قاتل چھڑ دے چھوڑے گا اسی آکھے راتی جڑا ڈاکو پکڑے ہو ساڑھے آکھے چھڑ دے چھڑے گا ایک چور چھڑ دے نہیں نا یہ دا مطلب ایسی سارے رل کے تھانے دار تو ایک بندہ نہیں چھڑا سکتے او دے تو صدقے نہ جاؤں جنہیں رب تو سارے گناہگاری چھڑا کے لے جانے نال شفاعت سرور عالم چھوٹ سی عالم سارا ہو میں تینوں دے کی کرم سناواں چھوٹ سی عالم سارا ہو